الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. قال النبي صلى الله عليه وسلم: لو تركنا هذا الباب للنساء. قال نافع: فلم يدخل منه ابن عمر حتى مات. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سنت کو بھی سکھا دیا رسول کریم نے. بہتر نبی نے کہے طائف کی وادیوں میں توحید کو پھیلا دیا رسول کریم نے. سنت کو بھی سکھا دیا رسول کریم نے. دن رات دین کی دعوت سونے نبی نے دی. اللہ کے در جھکا دیا رسول کریم نے. سنت کو بھی سکھا دیا رسول کریم نے.
چلتا رہے ہمیشہ جو سنت نبی کے اوپر، جنت کا راہ دکھا دیا رسول کریم نے، قرآن ہمیں سنا دیا رسول کریم نے۔ فرقوں کو سب مٹا دو صدی کی حدیث سے، فرقوں کو سب مٹا دو صدی کی حدیث سے، ہر مسئلے کا حل بتا دیا رسول کریم نے، قرآن ہمیں سکھا دیا رسول کریم نے، سنت کو بھی سکھا دیا رسول کریم نے۔ ہر قسم دی تعریف، تقدیس، کبریائی، بڑھائی، وڈیائی، شہنشاہی اللہ وحدہ لا شریک واسطے، جو کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا، بگڑی بنان والا، گنج بخش ہے۔ درود و سلام تاجدار مدینہ، والی بطحا، بدر الدجا، شمس الضحیٰ، افضل الانبیاء، اکرم الانبیاء، اشرف الانبیاء، امام المتقین، امام المرسلین، سید الاولین والآخرین، سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دے اتے ہون، جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریاں چو کٹ کے نور و سیار، روشنی، ہدایت دی طرف ساری رہنمائی فرمائی۔ دوستو، بزرگوں، بھائیوں، جس طرح کے ربیع الاول دا مہینہ ماشاءاللہ شروع ہو چکے، اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر محبت رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال چند باتاں ہون گیاں، اور سلسلہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال آج 91 جمعہ تواڈے سامنے پیش کر رہے ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے دے نال پہلے 90 جمعے پڑھائے، آپ دی سیرت دا ایک ایک پہلو تواڈے سامنے بیان کیتا، اور ارادہ انشاءاللہ ربیع الاول اور ربیع الثانی دے اندر 10 جمعے پڑھا کے پوری سینچری پوری کر دئیے سلسلہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال، تاکہ لوگاں دے پلیکے دور ہو جان کہ اے نبی دا شان، مقام، عزت، توقیر بیان نہیں کر دے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ محبت رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال چند باتاں ہون گیاں، کیوں جس وقت ربیع الاول دا مہینہ آندے، ہر جماعت، ہر گروہ اپنے اپنے انداز دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دے ثبوت پیش کر دی۔ بعض لوگ محفل کروا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کر دے، بعض لوگ دکان نو سجا کے آپ دے نال محبت دا اظہار کر دے، بعض لوگ بازار نو سجا کے نبی صلی اللہ علیہ وسلم دے نال عقیدت دا اظہار کر دے، بعض لوگ مسجد نو سجا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا عقیدت دا اظہار کر دے۔ لیکن اہل الحدیث الحمدللہ ربیع الاول دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دی وجہ تو، آپ دے احترام دی وجہ تو، آپ صلی اللہ علیہ وسلم دی سنتاں دے نال، آپ دی حدیث دے نال بہت زیادہ پیار کر دے، تاکہ پہلے جڑیاں کمیاں رہ گئیاں انہاں نو دور کیتا جائے، اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے بھی آپ صلی اللہ علیہ وسلم دی ذات نال بھی پیار کیتا، آپ دی بات نال بھی پیار کیتا، نبی صلی اللہ علیہ وسلم دی ذات نال بھی محبت کی تھی، آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث
نال بھی محبت کی تھی، آپ دی سنت دے نال محبت کی تھی، آپ دے طریقے دے نال محبت کی تھی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسوہ دے نال محبت کی تھی۔ لیکن آج بے شمار ایسے مسلمان نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا عقیدت دا بڑا دعویٰ، لیکن آپ دیا سنتا تے عمل نہیں۔ نبی نے آکھیا نماز پڑھو، نماز نہیں پڑھنی، لیکن آپ دے نال بڑی محبت، نماز تھوڑی جی کٹ کرو آخر تے ٹوں کر دے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے آکھیا نماز پڑھو، نماز نہیں پڑھنی، لیکن آپ دے نال بڑی محبت۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز جماعت دے نال پڑھو، نماز جماعت دے نال نہیں پڑھنی، لیکن آپ دے نال بڑی عقیدت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا داڑھی میری سنت ہے رکھو، داڑھی نہیں رکھنی، لیکن نبی صلی اللہ علیہ وسلم دے نال بڑی محبت، بڑی عقیدت۔ اس واسطے بھائیوں ہے سکی عقیدت، سکی محبت کم نہیں آئے گی، بلکہ عملی زندگی دے اندر آؤ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت ایمان دا حصہ ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ آپ نے فرمایا اونی دیر تک کوئی بندہ مومن نہیں جتنی دیر تک آپ نے فرمایا اپنے والدین نالوں زیادہ، اپنی اولاد نالوں زیادہ، پوری کائنات نالوں زیادہ میرے نال محبت نہ کرے، میرے نال پیار نہ کرے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح بخاری دے اندر آپ نے فرمایا المرء مع من احب، بندہ قیامت والے دن او دے نال ہوئے گا جے نال محبت ہے۔ تو سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کردے سی اس حدیث نو پڑھ کے بہت زیادہ خوشی ہوندی، کیوں؟ فرماندے مینوں محبت ہی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال، اور مینوں امید ہے قیامت والے دن اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ عطا کرے گا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت کیویں کرنی؟ جے میں آپ دے صحابہ نے محبت کی تھی۔ آئی ساڈے کول نہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے برتن موجود نے، نہ آپ دا لباس موجود ہے، نہ آپ دے نالین مبارک موجود نے، نہ آپ دے بال مبارک موجود نے، نہ آپ صلی اللہ علیہ وسلم دی داڑھی دے بال موجود نے، نہ آپ دے صحابہ موجود نے، نہ آپ دی اولاد موجود ہے۔ اج اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ایکو نشانی ساڈے کول موجود ہے، او آپ دی سنت ہے، آپ دی حدیث ہے۔ جنہیں آپ دی سنت نہ محبت کی تھی، جنہیں آپ دی حدیث نہ محبت کی تھی، انہیں نبی نہ محبت کی تھی، اور جنہیں نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت کی تھی، اللہ رب العزت جنت دے اندر بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرمان گے۔ تو صحابہ نے آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے نال محبت کی تھی، اور اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا سورۃ النور دے اندر 18ویں پارے دے اندر انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ رب العزت نے فرمایا مومن تو صرف جس وقت انہوں نے اللہ دی طرف بلایا جائے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف بلایا جائے، اے ہوئی گل کر دے اسی نبی دی گل سن لی تو انہوں من لیا، اس سے عمل کر لیا۔ اللہ رب العزت نے فرمایا جڑے مومنہ نے محبت کی تھی نبی دے فرمان دے نال اس طرح وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، ہوئی لوگ کامیاب نے، اے وہ لوگ فوز و فلاح پان والے۔ تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے آپ دے نال سچی محبت کی تھی۔ صحیح ابو داؤد کتاب الصلاۃ دے اندر حدیث موجود ہے، سیدنا امام نافع رحمت اللہ علیہ بیان کر دینے میٹھے مدنی کریم نے ایک دن فرمایا لو ترکنا ھذا الباب للنساء، آپ نے دیکھا مسجد نبوی دے دروازے چوں مرد بھی داخل ہو رہے، عورتاں بھی داخل ہو رہی ہیں، آپ نے فرمایا کتنا اچھا ہوئے
آپ نے فرمایا اگر اس دروازے نو صرف عورتاں وہاں سے چھڑ دیتا جائے مرد تو نہ گزرن عورتاں گزریا کرن آپ نے حکم نہیں دیتا آپ نے منع نہیں کیتا صرف خواہش دا اظہار کیتا کاش اے دروازہ عورتاں وہاں سے چھڑ دیتا جائے تو سیدنا امام نافع رحمت اللہ علیہ بیان کر دینے فلم يدخل منه ابن عمر حتى مات ساری زندگی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس دروازے جو داخل نہیں ہوئے ساری زندگی اس دروازے جو گزرے نہیں اس واسطے کہ میرے نبی دا حکم آ گیا میرے نبی دی سنت آ گئی اللہ رب العزت نے ایسے لوگوں واسطے اعلان فرمایا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ رب العزت نے فرمایا مومن تو آپ دے نال میں پیار کر دے اسی سن لیا تو من لیا کسی قسم دی ہیل حجت نہیں کر دے اللہ رب العزت نے فرمایا کامیاب مومنہ دی نشانی آؤ اگے چلو صحیح بخاری حدیث نمبر 900 سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی بیوی عاتکہ بنت زید نو فرمان لگے اے عاتکہ تینوں پتہ واللہ انکا لتعلمین انی ما احب هذا اے آج کا تینوں علم ہے میں عورتاں دا مسجد دے اندر جانا پسند نہیں کردا تو مسجد دے اندر جا کے جماعت دے نال نماز پڑھنی نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر دی بیوی عاتکہ بنت زید فجر دی اور عشاء دی نماز مسجد دے اندر جماعت دے نال پڑھیا کر دیاں تو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے اے عاتکہ تینوں پتہ ہے میں عورتاں دا مسجد دے اندر جانا پسند نہیں کردا میری غیرت گوارا نہیں کر دی میرا حیا اس بات نو تسلیم نہیں کردا تو سیدہ عاتکہ فرمان لگیا واللہ لا انتہی حتی تنہانی فرمان لگیا عمر اونی دیر تک میں نماز تو نہیں رکاں گی جنی دیر تک مینوں روکو گے نہیں منع نہیں کرو گے مینوں منع کر دو میں دوبارہ مسجد دے اندر نہیں جاواں گی سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑا پیارا جواب دیتا فرمان لگے عاتکہ تینوں روک نہیں سکدا منع نہیں کر سکدا اس واسطے نبی دا فرمان موجود ہے آپ نے فرمایا لا تمنعوا اماء اللہ عورتاں مسجد دے اندر جماعت دے نال نماز پڑھنے واسطے جان تو انہاں نوں روکنا نہیں نبی دا فرمان موجود ہے تینوں روکا گا نہیں غیرت قربان نبی دی حدیث ہو حیا قربان نبی دی حدیث ہو میری عقل مننے عزت مننے یا نہ مننے لیکن نبی دا فرمان نہیں چھڑا گا نبی دی سنت نہیں چھڑا گا اس قدر صحابہ پیار کرتے نبی دے فرمان دے نال نبی دی حدیث دے نال اللہ رب العزت نے اینا لوگاں واسطے اعلان فرمایا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ رب العزت نے فرمایا نبی دے یاراں نے آکھیا سی سن لیا تے من لیا سن لیا تے اطاعت کیتی من لیا اللہ رب العزت نے فرمایا اے ہوئی کامیاب لوگ نے آؤ مسلمانوں نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال بھی محبت کرو آپ دی بات دے نال بھی محبت کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے نال بھی محبت کرو آپ دی حدیث دے نال بھی محبت کرو آپ دے اسوہ دے نال بھی محبت کرو آپ دے طریقے دے نال بھی محبت کرو اور اگے چلو صحیح ترمذی حدیث نمبر 511 محدث البانی رحمت اللہ علیہ نے حسن سند نال اس حدیث نو بیان کیتا یاد بن عبداللہ رحمت اللہ علیہ بیان کر دینے مروان بن حکم نے اپنے دور خلافت دے اندر اعلان کر دیتا جس وقت میں جمعہ دا خطبہ دے رہا ہوں وہاں کوئی بندہ مسجد دے اندر آ کے 2 رکعت نہ پڑھے تو سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسجد دے اندر آئے کہ نماز پڑھنی شروع کر دیتی مروان دے سپاہیاں نے آ کے روکنا شروع کر دیتا لیکن سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے نماز جاری رکھی
نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جڑا بندہ جمعے دا خطبہ شروع ہون تو پہلے مسجد دے اندر آ جائے، ما کتب لہو ما قدر لہو، جتنی اللہ نے توفیق دیتی 2 پڑھے 4 پڑھے 6 پڑھے، لیکن آپ نے فرمایا جس وقت جمعے دا خطبہ شروع ہو جائے، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، آپ نے فرمایا 2 رکعتاں پڑھے تو 2 رکعتاں پڑھن تو بعد پھر بیٹھ جائے۔ جس طرح صحیح مسلم دے اندر سیدنا صلیح غطفانی رضی اللہ تعالی کا واقعہ موجود، ایک مسجد دے اندر آئے، آپ نے فرمایا کھڑے ہو جاؤ 2 رکعتاں پڑھو تو پھر بیٹھنا۔ تو مروان بن حکم نے حکم جاری کر دیتا کہ جس وقت میں جمعے دا خطبہ دواں تو کوئی بندہ آ کے 2 رکعتاں نہ پڑھے۔ تو سیدنا ابو سعید خدری آئے، 2 رکعتاں پڑھنی شروع کر دیتیاں، مروان دے سپاہی آئے، روکن دی کوشش کی تھی لیکن نہ رکے، نماز جاری رکھی۔ تو جس وقت نماز مکمل کی تھی، جمعہ مکمل ہو گیا، ایاز بن عبداللہ فرماندے اسی گھر گئے، جا کے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آکھیا ان تعدو لیقعو بکا، کہ اللہ تواڈے تے رحم کرے، سانو تے ایویں محسوس ہوندا سی کہ مروان دے سپاہی آئی تواڈے تے ظلم کرن گے، تانوں مارن گے، ستم کرن گے۔ تو سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بڑا پیارا جواب دیتا، فرمان لگے ما کنت لاترکہما بعد شیء رأیتہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمان لگے ساتھیو میں کدی بھی یہ 2 سنتا نسی چھڑ سکدا، اس واسطے کہ میں اپنے نبی نو دیکھ لیا، مروان دے سپاہی زیادہ تو زیادہ کوشش کردے مینوں قتل کر دیندے، کل قیامت دا دن ہوندا، اللہ دی عدالت دے اندر جاندا، اللہ پوچھ دے ابو سعید کی کر کے آیا، اللہ نو دس دیندا یا اللہ تیرے نبی دی سنت دی وجہ تو گردن کٹا کے آیا۔ صحابہ نے اس قدر آپ دی سنت دے نال محبت کی تھی، آپ دے طریقے دے نال محبت کی تھی، تو اللہ تعالیٰ نے فرمایا ان یقولوا سمعنا واطعنا اولئک هم المفلحون۔ اللہ رب العزت نے فرمایا کامیاب لوگ نے جنہوں نے نبی دی حدیث سنی تو فوراً تسلیم کر لیا، جنہوں نے نبی دا فرمان سنیا، اے نہیں آکھیا میں کر جا کے دوست نہ مشورہ کراں گا، بیوی نہ مشورہ کراں گا، رشتہ داراں نہ مشورہ کراں گا، محلے والے نہ مشورہ کراں گا۔ اللہ رب العزت نے فرمایا کامیاب لوگ نے ان یقولوا سمعنا واطعنا، جنہوں نے آکھیا اسی نبی دی حدیث سنی تو فوراً من لے آؤ، فوراً اس کو تسلیم کر لے آؤ۔ اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے آپ دیا چھوٹیاں چھوٹیاں سنتا تے بھی عمل کیتا ہو۔ صحیح ابن ماجہ کتاب اللباس کے اندر حدیث موجود ہے، محدث زبیر علی زائی رحمت اللہ علیہ نے صحیح سند نال اس حدیث نو بیان کیتا ہو۔ میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا معاویہ بن قرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میرے باپ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول گئے، فبایعتہ، آپ صلی اللہ علیہ وسلم دی بیعت کی تھی، بیعت کرن تو بعد فرمان دینے میرے والد نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو دیکھے آؤ، ان سر قمیصہ لمطلق، نبی صلی اللہ علیہ وسلم دی قمیض اوپر والا بٹن کھلیا ہویا ہو۔ امام عروہ رحمہ اللہ بیان کر دینے فما رأیت معاویۃ ولبنہ فی شتاگ ولا سیف، فرماندے نے میں دیکھیا سیدنا معاویہ نو اینا دے بیٹے نو گرمیاں دے اندر بھی دیکھے آؤ، سردیاں دے اندر بھی دیکھے آؤ، الا مطلقتن اسرارہما، باپ بیٹے نے ساری زندگی اپنا بٹن بند نہیں کیتا ہو، نبی دی محبت دی وجہ تو، نبی صلی اللہ علیہ وسلم دی الفت دی وجہ تو، واللہ رب العزت نے سچ فرمایا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ رب العزت نے فرمایا کامیاب لوگ نے جنہوں نے نبی دی حدیث سنی تو من لے آؤ، جنہوں نے نبی دی سنت سنی تو من لے آؤ۔ اور اسی طرح علی بن ربیعہ رحمہ اللہ بیان کر دینے صحیح ترمذی دے اندر حدیث موجود ہے، محدث البانی رحمت اللہ علیہ نے صحیح سند نال اس حدیث نو بیان کیتا، حدیث نمبر 3446، علی بن ربیعہ بیان کر دینے میں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دیکھے آؤ، آپ
اپنی سواری تے سوار ہون لگے جس وقت رکاب دے اندر پیر رکھیا تو 3 دفعہ بسم اللہ آکے آؤ جس وقت سواری دے اٹھے بیٹھ گئے 1 دفعہ الحمدللہ آکے آؤ دعا پڑھی سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون دعا پڑھن تو بعد 3 دفعہ الحمدللہ آکے آؤ 3 دفعہ اللہ اکبر آکے آؤ اور دعا پڑھی سبحانک انی قد ظلمت نفسی فاغفر لی فإنه لا يغفر الذنوب الا انت دعا پڑھن تو بعد سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے اونچی اونچی مسکرانا شروع کر دیتا ہو ہنسنا شروع کر دیتا ہو علی بن ربیعہ فرماندے میں سوال کیتا ہو علی جی مسکرائے کیوں وہ ہسن دی وجہ کوئی نہیں فرمان لگے ابن ربیعہ سن لے ہو رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم صنع کما صنعتو اے ابن ربیعہ میرا نبی دعا پڑھ کے مسکرایا سی میں کیا سنے نبی دی سنت عمل ہو جائے صحابہ اس قدر پیار کر دے آپ دی سنت دے نال آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے نال سیدنا علی فرمان دے میں سوال کیتا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی یہ دعا تو بعد کیوں مسکرائے ہو آپ نے فرمایا علی میں مسکرایا اس واسطے کہ جس وقت بندہ اے لفظ کہندے دعا دے فاغفر لی فإنه لا يغفر الذنوب الا انت اللہ میرے گناہ معاف کر دے تیرے تو سوا میرے کوئی گناہ معاف نہیں کر سکتا تو اللہ بھی مسکرا پیندے کہ میرے بندے نو پتہ چل گیا کہ میرے تو علاوہ ہے کوئی گناہ معاف نہیں کرے گا تو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ مسکرا رہے نے اس واسطے کہ نبی مسکرائے صحابہ نے تو آپ دیا چھوٹیاں چھوٹیاں سنتاں دے نال بھی محبت کی تھی مسلمان نہ ہو لیکن کی وجہ ہے آئی نماز دیا بے شمار سنتاں چھڑ دیتیاں ہو آج خوشی دا موقع آوے نبی دیا سنتاں چھڑ دوے غمی دا موقع آوے نبی دیا سنتاں چھڑ دوے لیکن اللہ تعالیٰ نے فرمایا اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ تعالیٰ نے فرمایا کامیاب لوگ نے جنہوں نے نبی دی حدیث سنی تو من لے آؤ جنہوں نے نبی دا فرمان سنیا تو من لے آؤ اور اسی طرح امام عبداللہ بن احمد آئی ساڑھے معاشرے دے اندر بے شمار ایسے لوگ نے کہندے جی اسی حدیث سے سوا سے نہیں باندھے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا فتویٰ آ گیا قیاس آ گیا حالانکہ بذات خود امام ابو حنیفہ رحمت اللہ علیہ حدیث سے نال پیار کرنے والے حدیث سے نال محبت کرنے والے امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ نے اپنی کتاب سنت دے اندر حدیث نمبر 380 دے اندر بیان کیتا کہ امام ابو عوانہ رحمت اللہ علیہ بیان کر دے رہے کہ ایک دفعہ امام ابو حنیفہ رحمت اللہ دی مجلس کے اندر سے بیٹھے سی ایک بندہ آیا آ کے سوال کیتا امام صاحب چور دا ہاتھ کٹیا جائے گا امام صاحب فرمان لگے ہاں چور دا ہاتھ کٹیا جائے گا سوال کرنے والے نے سوال کیتا اگر کوئی بندہ کھجور دا خوشہ گچھا چوری کر لے او دا ہاتھ بھی کٹیا جائے گا امام صاحب فرمان لگے ہاں او دا ہاتھ بھی کٹیا جائے گا تو امام ابو عوانہ رحمت اللہ علیہ فرمان دے میں فوراً آکھیا امام صاحب تواڈا فتویٰ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمان دے خلاف ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا قطع فی ثمر ولا نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا قطع فی ثمر ولا کسر کہ پھلاں دے اندر اور کھجور دے خوشے دے اندر ہاتھ نہیں کٹیا جائے گا لیکن تواڈا فتویٰ حدیث کے خلاف ہے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے جس وقت آپ دا فرمان سنیا آپ دی حدیث سنی فوراً اپنے شاگرد نو آکھیا امحو ذالک میرا فتویٰ مٹا دے اور لکھ دے لا یقطع کہ وہ دا ہاتھ نہیں کٹیا جائے گا اس واسطے کہ نبی دا فرمان آ چکیا نبی دی حدیث آ چکی تو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے بھی حدیث سے نال پیار کیتا حدیث سے نال محبت کی تھی اور اللہ رب العزت نے فرمایا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون
اللہ رب العزت نے فرمایا کامیاب وہ لوگ نے جڑے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت سنی اور فوراً تسلیم کر لیا، حدیث پڑھی گئی تو فوراً من لیا، فوراً عمل کر لیا۔ جس طرح صحابہ نے آپ دی سنت دے نال محبت کی تھی، آپ دے طریقے دے نال محبت کی تھی، مسلمانوں میں پیار کرو گے نجات ملے گی، سکیاں محبتاں کم نہیں آن گیاں، سکے پیار کم نہیں آن گے، عملی زندگی دے اندر آؤ، کیوں نہ پھر اعلان کردہ جاواں اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا، قولی نہیں عملی اظہار ہونا چاہیدا، اللہ دے رسول نال دعوے دار ہوئے جو محبت رسول دا، پڑھے گو قرآن والے سیکھے اصول دا، توحید والا کو دیتے نکھار ہونا چاہیدا، توحید والا کو دیتے نکھار ہونا چاہیدا، قولی نہیں عملی اظہار ہونا چاہیدا، دعوی جیڑا کردا او داڑی نو مناوے نا، سنت رسول دا مذاق اڑاوے نا، سنت والا چہرے تے نکھار ہونا چاہیدا۔ تو اڈ وچ تے داڑھی مننے کوئی نہیں ہے نا، سارے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے سچا پیار کرنے والے، سچی محبت کرنے والے نے۔ تو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے بارے اللہ نے فرمایا ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ رب العزت نے فرمایا صحابہ نے سنت سنی فوراً تسلیم کر لیا، نبی دا فرمان آیا تو فوراً تسلیم کر لیا، اور اسی طرح صحیح ابو داؤد دے اندر حدیث موجود ہے، مسند احمد دے اندر محدث شعیب برنوت رحمت اللہ علیہ نے حسن سند دے نال اس حدیث نو بیان کیتا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ دے اندر موجود نے، سامنے سیدنا نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی گزرے، نبی صلی اللہ جنہاں دا نام خریم اسدی انہاں دا نام ہے۔ آپ نے جس وقت خریم اسدی نو دیکھا آپ نے فرمایا نعم الرجل، خریم اسدی بڑا اچھا بندہ ہے۔ آپ نے فرمایا اگر اپنے بال کٹ لوے تو اپنا تہمد گٹیاں تو اچھا کر لوے۔ آپ نے فرمایا بڑا اچھا بندہ ہے۔ آپ نے خریم اسدی نو حکم نہیں دیتا بلکہ صحابہ دے اندر بیٹھ کے گل کی تھی۔ کسی صحابی نے جا کے سیدنا خریم اسدی نو دس دیتا تیرے بارے نبی صلی اللہ علیہ وسلم نے میں دے جملے فرمائے۔ سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا حکم سنیا، اے نہیں آکھیا نائی کو جاواں گا بال کٹا لواں گا، دردی کو جاواں گا شلوار ٹھیک کروا لواں گا، فوراً چھری پکڑی تو اپنے بال بھی ادھے کر دیتے تو اپنا تہمت بھی پنڈلیاں تک کر لیا، اور اللہ رب العزت نے فرمایا یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ تعالیٰ نے فرمایا کامیاب ہونے جنہوں نے نبی دی حدیث سنی تو فوراً من لیا، کامیاب ہونے جنہوں نے نبی دی سنت سنی تو فوراً تسلیم کر لیا۔ اور اسی طرح ابن ماجہ کتاب النکاح دے اندر حدیث موجود ہے، محدث زبیر علی زائی رحمت اللہ علیہ نے صحیح سند دے نال اس حدیث نو بیان کیتا۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال مشورہ کیتا، توجہ دے نال اس حدیث نو سماعت فرمانا، کہندے میں مشورہ کیتا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فلاں انصاری عورت دے نال میرا شادی کرن دا نکاح کرن دا ارادہ ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت ارادہ سنیا آپ نے فرمایا اذهب انظر الیہا، آپ نے فرمایا جا چلا جا ایک نظر انہوں دیکھ لوی، فإنہ اجدر، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
فرمایا مینوں امید ہے ایک نظر جس وقت دیکھ لے گا اللہ تواڈے درمیان محبت پیدا کر دیں گے۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے میں اس انصاری گھرانے دے اندر چلا گیا جا کے میں انہاں دے اس بچی دے والدین دے نال گل کی تھی اور فرمان رسول بھی سنایا کہ میں رشتہ بھی لین آیا اور نال نال اپنی منگیتر نو دیکھن واسطے بھی آیا۔ سیدنا مغیرہ بن شعبہ فرمان دے جس وقت میں حدیث سنائی تو دے والدین نو میری گل اچھی نہ لگی لیکن اس بچی نے پردے دے پیچھے میری گل سن لی اور مینوں کہن لگی مغیرہ میں تینوں اللہ دی قسم دے کے کہی نہیں ان اللہ و رسول فرمان لگیاں اگر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے اگر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا حکم ہے تے فرمان لگیاں فانظر پھر مینوں دیکھ لے اور فرمان لگیاں میں تینوں اللہ دی قسم دے کے کہی نہیں آج تک میرے چہرے نو کسے غیر محرم نے دیکھیا ہی نہیں آج تک میرا چہرہ کسی نے نہیں دیکھیا لیکن مغیرہ بن شعبہ تینوں اللہ دی قسم دینی اگر نبی دا حکم ہے تو نبی دی حکم تو میرا پردہ قربان ہے میرا حیا قربان ہے پھر میرا چہرہ دیکھ لے اگر نبی دا حکم نہیں تو پھر اپنا چہرہ تیرے سامنے ظاہر نہیں کرا گی اے میری مسلمان بہن تم اس واقعے تو عبرت حاصل کر لیکن تیرا چہرہ غیر محرم دیکھن تو سیر کرن جاویں تو اپنا چہرہ ننگا کر دویں بازاراں دے اندر جاویں تو اپنا چہرہ ننگا کر دویں لیکن نبی صلی اللہ علیہ وسلم دی صحابیہ کہیں دی اے مغیرہ تینوں اللہ دی قسم دینی اگر نبی دا فرمان ہے تو پھر دیکھ لے اگر نبی دا حکم نہیں تو پھر میرا چہرہ نہ دیکھی نبی دا حکم سنیا تو فوراً چہرے تو پردہ ہٹا دیتا اور فرمان رسول دے اندر برکتاں ہی برکتاں سیدنا مغیرہ بن شعبہ فرمان دے نبی دی اس حدیث سے عمل کیتا اور میں اپنی ہون والی منگیتر نو دیکھ لیا اور اے دی وجہ تو فرمان دے اللہ رب العزت نے ساڑے دلان دے اندر محبت الفت پا دیتی ساڑی ساری زندگی بڑی پرسکون گزری تو اللہ رب العزت نے فرمایا یقولو سمینا باطعنا واولئک هم المفلحون اللہ رب العزت نے فرمایا محمد جس وقت کامیاب ہو لوگ نے جنہاں نے نبی دی حدیث سنی تو فوراً تسلیم کر لیا نبی دا فرمان سنیا تو فوراً من لیا نبی دا طریقہ سنیا تو فوراً اس سے عمل کر لیا لیکن میرے بھائیوں آج اپنا ایمان چیک کرو اللہ رب العزت نے قرآن کے اندر فرمایا وما كان لمؤمن ولا مؤمنہ اللہ رب العزت نے فرمایا او مومن نہیں نہ مرد مومن ہے نہ عورت مومن ہے جہدے سامنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فیصلہ آ جائے آپ دی حدیث آ جائے واقعی میں سوچاں گا مشورہ کراں گا بیوی نہ مشورہ کراں گا بچیاں نہ مشورہ کراں گا دوستاں نہ مشورہ کراں گا پھر اس حدیث نو مننا گا اللہ رب العزت نے فرمایا ایسا انسان مومن نہیں ایسے انسان دے اندر ایمان نہیں اور آؤ مسلمانوں ریسرچ کرو تحقیق کرو قرآن و سنت دی طرف آؤ اور اللہ دی قسمیں قیامت والے دن بہانہ نہیں چلے گا مولویہ نے الجھا دیتا سیدھے رستے دا پتہ نہ چلیا آؤ نبی صلی اللہ علیہ وسلم دے نال اگر واقعی سچا پیار ہے آپ دی ایک سنت تے عمل کرو آپ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث سے عمل کرو ہاں جس وقت بات کیتی جاندی اکثر لوگ شکوہ کر دے جیڑی بھی حدیث لے کے جائیے کوئی مولوی کہندا صحیح ہے کوئی مولوی کہندا ضعیف ہے اسی کیڑی حدیث نو منیے آؤ میں تہاڈی حدیث دی کتاب دی طرف رہنمائی کراں صحیح البخاری ایک ایسی کتاب ہے جہدے بارے امت دا اجماع ہے قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے مولانا بدر الدین عینی حنفی نے اپنی کتاب عمدۃ القاری کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے ملا علی قاری حنفی نے اپنی کتاب مرقات المفاتی کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے مولانا سرفراز صفدر دیوبندی نے اپنی کتاب احسن الکلام کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے مولوی اشرف علی تھانوی دیوبندی نے اپنی کتاب ملفوظات حکیم الامت کے اندر فرمایا قرآن تو بعد
بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ مولوی امین کاڑوی دیوبندی نے اپنی کتاب مجموعہ رسال دے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ مولوی رشید احمد گنگوہی دیوبندی نے اپنی کتاب تلیفات رشیدیہ دے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ مولانا زکریا دیوبندی تبلیغی جماعت والے اپنی کتاب تقریر بخاری دے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ جسٹس تقی عثمانی دیوبندی اپنی کتاب درس ترمذی دے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ اگے چلو مولانا عبد السمیع رامپوری بریلوی نے اپنی کتاب انوار ساتیہ دے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ پیر کرم شاہ ازہری بریلوی اپنی کتاب سنت خیر الانام صفحہ نمبر 171 تے فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ غلام مرزوق سعیدی بریلوی نے اپنی کتاب تذکرۃ المحدثین کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ غلام مرزوق رضوی بریلوی نے اپنی کتاب تفہیم بخاری کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ آگے چلو پیر حامد سعید قاسمی نے اپنی جناب مقالات قاسمی کے اندر فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب بخاری ہے۔ آؤ اس بخاری نے پڑھو، اس بخاری دا مطالعہ کرو، انشاءاللہ نبی صلی اللہ علیہ وسلم دی سنت بارے آگاہی ملے گی۔ اور اگے چلو مولانا احمد رضا خان بریلوی نے وضاحت خود اپنی کتاب احکام شریعت صفحہ نمبر 82 تے فرمایا قرآن تو بعد صحیح ترین کتاب کیڑی ہے؟ بخاری شریف۔ اور اس بخاری جو تیرے سامنے 15 حدیث پیش کراں گا، اگر واقعی صحابہ جیسا اپنے اندر ایمان کر کامیابی چاہنا ہے، عزت چاہنا ہے، فلاح چاہنا ہے، جنت چاہنا ہے، تو آپ پھر نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دے نال محبت کر، آپ دے طریقے دے نال محبت کر، آپ دے اسوہ دے نال محبت کر۔ پہلی حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے امیر بلال ان یشفع الاذان وان یؤتر الاقامہ الا الاقامہ۔ سیدنا انس فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ حکم دیتا اے بلال اذان دے کلمے دو دفعہ آکھیا کر، تکبیر دے کلمے ایک دفعہ آکھیا کر، اکاری تکبیر آکھیا کر، اور قد قامت الصلاۃ دے 2 دفعہ الفاظ آکھیا کر۔ مسلمانوں سوال کرنا چاہنا نبی نہ محبت ہے، نبی دی اس حدیث نال کیوں محبت نہیں؟ نبی نہ پیار ہے، نبی دی اس حدیث نال کیوں پیار نہیں؟ نبی نہ محبت ہے، نبی دی حدیث نال کیوں محبت نہیں؟ دوسری حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے میٹھے مدنی کریم نے فرمایا اقیموا صفوفکم فانی اراکم من وراء ظہری وکان احدنا یلزق ملکبہ بملکب صاحبہ وقدمہ بقدمہ۔ سیدنا انس فرمان دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے لوگوں اپنی صفاں ٹھیک کر لو، میرا معجزہ ہے، جس طرح میں آگے دیکھنا ہے اسی طرح میں پیچھے بھی دیکھنا ہو۔ سیدنا انس فرمان دے صحابہ جس وقت جماعت دے اندر کھڑے ہوندے کندھے دے نال کندھا ملان دے تو پیراں دے نال پیر ملان دے، قدماں دے نال قدم ملان دے۔ مسلمانوں سوال کرنا چاہنا نبی نہ محبت ہے، آپ دی سنت دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے طریقے دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے اسوہ دے نال کیوں محبت نہیں؟ تیسری حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، حدثنا ابو الیمانی قال اخبرنا شعیب عن الزہری قال اخبرنی سالم بن عبد اللہ ان عبد اللہ بن عمر قال رأيت النبي صلى الله عليه وسلم افتتح التكبير في الصلاة فرفع يديه حين يكبر حتى يجعلهما حسب منكبيه۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے میں اپنے نبی نو دیکھیا، میرے نبی جس وقت نماز شروع کر دے تو رفع الیدین کر دے، وَإِذَا كَبَّرَ لِلرُّكُوعِ فَعَلَ مِثْلَهُ، رکوع جان لگیا بھی رفع الیدین کر
دے، رکوع تو سر اٹھا دے تو رفع الیدین کر دے، جس وقت تیسری رکعت واسطے اٹھتے تو رفع الیدین کر دے، نبی دا فرمان موجود ہے۔ لیکن مسلمانوں سوال کرنا چاہنا، نبی نہ محبت ہے، آپ دی حدیث دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے اسوہ دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے طریقے دے نال کیوں محبت نہیں؟ اگر منن تے آ جاؤ تو مولویاں دیا گلاں بغیر دلیلاں تو من لیندے ہو مسلمانوں، بڑا افسوس ہے تیری سوچ تے۔ لیکن اگر نہ منن تے آئے تو میٹھے مدنی کریم دے سورج دی طرح چمک دے فرامین چھوڑ دینا ہے۔ چوتھی حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میٹھے مدنی کریم نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اے لوگو جڑا بندہ نماز کے اندر فاتحہ نہ پڑھے ہوتی کوئی نماز نہیں۔ اور امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث سے باب بن کے مسئلہ ثابت کیتا ہے، باب وجوب القراءۃ للامام والمأموم فی الصلوات کلھا۔ امام بخاری فرماتے ہیں امام ہووے مقتدی ہووے ساری نمازاں دے اندر فاتحہ پڑھنا واجب ضروری ہے، فی الحضر والسفر، سفری نماز کے اندر بھی فاتحہ واجب، اور جناب حضری نماز کے اندر بھی فاتحہ واجب، وما یجہر فیہا وما یخافت، سری نماز کے اندر بھی فاتحہ پڑھنا واجب ہے، جہری نماز کے اندر بھی فاتحہ پڑھنا واجب ہے۔ اور مسلمانوں نبی دی سنت دے نال محبت کرو۔ سوال کرنا چاہنا، نبی نہ محبت ہے، آپ دی حدیث دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے طریقے دے نال کیوں محبت نہیں؟ اگر پیار کرتے آئے تو آپ دی اونٹنی دی تصویراں بنا لوے، اگر پیار کرتے آئے آپ دے نالین مبارک دے نال پیار کرنا شروع کر دیں، اگر پیار کرتے آئے آپ دے روشے دے نال پیار کرنا شروع کر دیں، اگر پیار کرتے آئے چھوٹیاں چھوٹیاں چیزاں نہ پیار کرنا شروع کر دیں، اگر چھڈن تے آئے تو میٹھی مدنی کریم دی زبان تو نکلے ہوئے موتیاں نو چھڑ دے۔ مسلمان افسوس ہے تیری سوچتے۔ اور پنجویں حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے، میٹھے مدنی کریم نے فرمایا اذا امن الامام فامنوا فانه من وافق تامینه تامین الملائکۃ غفر له ما تقدم من ذنبه۔ آپ نے فرمایا جس وقت امام آمین آکے تسی بھی آمین آکھیا کرو، جدی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ دے پہلے سارے گناہ ہی معاف کر دیں گے۔ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے۔ مسلمانوں سوال کرنا چاہنا، نبی نہ پیار ہے، آپ دی سنت دے نال کیوں پیار نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے طریقے دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے، آپ دے اسوہ دے نال کیوں محبت نہیں؟ چھویں حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا رفاعہ بن رافع زرقی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، کننا یوما نصلی مراء النبی صلی اللہ علیہ وسلم فلما رفع راسه من الرکعت قال سمع اللہ لمن حمدا قال رجل ربنا ولک الحمد۔ سیدنا رافع فرمان دے نبی صلی اللہ علیہ وسلم جس وقت رکوع تو کھڑے ہوئے آپ نے سمع اللہ لمن حمدا کیا، ایک صحابی نے اونچی آواز کے اندر اے لفظ کہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، الفاظ کے نبی صلی اللہ علیہ وسلم نے نماز مکمل کی تھی۔ آپ نے فرمایا من المتکلم، اے جملے کہنے والا کون سی صحابی کے کھڑا ہو گیا اللہ کے رسول بے آکے آپ نے فرمایا رأیت بضعة وثلاثین ملکا یبتدرونها ایہم یکتبها اول۔ آپ نے فرمایا اے ساتھی میں 3 اور زیادہ فرشتے دیکھے جڑے جلدی کر رہے سی، کہندا میں دا ثواب لکھنا، دوسرا کہندا میں ثواب لکھنا۔ لیکن مسلمانوں سوال کرنا چاہنا، نبی نہ محبت ہے، آپ دی سنت دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ پیار ہے، آپ دے طریقے دے نال کیوں پیار نہیں؟ 7ویں حدیث سنو، صحیح بخاری کتاب الاذان، سیدنا مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے میں نماز پڑھ دیا دیکھے آؤ، یصلی فاذا کان فی وتر من صلاته لم ينهض حتى يستوي
فی قاعدا، فرماتے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم جس وقت تاک رکھ دعا سے کھڑے ہوندے آپ صلی اللہ علیہ وسلم جلسہ استراحت کریا کر دے، تھوڑی دیر بیٹھ کے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم پھر کھڑے ہویا کر دے۔ مسلمانوں سوال کرنا چاہنا نبی نہ محبت ہے آپ دی سنت دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ محبت ہے آپ دے طریقے دے نال کیوں محبت نہیں؟ 8ویں حدیث سنو، صحیح بخاری کتاب النسان، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آکے سونیا مینوں کوئی دعا سکھاؤ، علمنی دعا ادعو به فی صلاتی، اللہ دے رسول مینوں کوئی دعا سکھاؤ جڑی دعا میں نماز کے اندر پڑھیا کراؤ۔ آپ نے فرمایا تو پڑھیا کر اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ لیکن مسلمانوں افسوس ہے اگر منن تے آ جائیں تو مولوی ربی جعلنی لکھ دین، ربنا آتنا لکھ دین، وہ پڑھ لوے، ہاں پڑھی جا سکتی منع نہیں، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان چوں نکلے ہوئے الفاظ انہیں کیوں یاد نہیں، انہاں لفظاں دے نال کیوں محبت نہیں؟ اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے اپنے یار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نوں سکھائے نے، یاراں نوں بندہ گل چنگی دس دے، ویسے تے آپ صلی اللہ علیہ وسلم ہر بندے دے نال ہی خیر خائی کر دے، لیکن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال تو خصوصی محبت سی۔ کنیاں حدیثاں ہو گئیاں جے بھول گئے تو کام مٹو شروع ہو جانا، پھر 8 ہو گیا۔ 9ویں حدیث سنو تو صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، صحیح بخاری کتاب الجنائز، سیدنا طلحہ بن عبداللہ بن عوف رضی اللہ رحمت اللہ علیہ بیان کر دینے، صلیت خلف ابن عباس علی جنازۃ فقرأ بفاتحۃ الکتاب وقال لی اعلموا انہا سنہ، فرماندے نے میں سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی پیچھے جنازے دی نماز پڑھی، انہوں نے نماز کے اندر سورۃ الفاتحہ دی تلاوت کی تھی اور نماز کے بعد فرمایا اے لوگوں میں فاتحہ اس واسطے پڑھی لیعلموا انہا سنہ، تاکہ تانوں علم ہو جائے میرے نبی دی سنت ہے، میرے نبی دا فرمان ہے۔ لیکن مسلمانوں افسوس تیری سوچتے، افسوس تیری فکر تے، اگر منن تے آ جائیں تو جنازے دے اندر مولوی جل ثناؤ کا دے الفاظ پڑھ دینے، اے الفاظ صحیح حدیث و ثابت نہیں، ضعیف حدیث تو ثابت نہیں، اگر مننتے آ جائیں مولویاں پیچھے لا کے الفاظ پڑھی جاننا ہے، اگر چھڑنتے آ جائیں تو نبی دی زبان تو نکلے ہوئے موتی فاتحہ والے چھڑ دیتے۔ اس واسطے سے میرے مسلمان ویر اگر نبی نہ محبت ہے آپ دی سنت دے نال بھی محبت کریا کر، اگر نبی نال محبت ہے آپ دی سنت دے نال حدیث دے نال بھی پیار کریا کر۔ اور 10ویں حدیث سنو، صحیح بخاری کتاب تفسیر الصلاح، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجمع بین صلاة الظہر والعصر اذا کان علی ظہر سیر ویجمع بین المغرب والعشاء، اللہ رسول صلی اللہ علیہ وسلم جس وقت سفر دے اندر نکل دے آپ زور اثر نو جمع کر کے پڑھیا کر دے، مغرب عشاء نو جمع کر کے پڑھیا کر دے۔ مسلمانوں سوال کرنا چاہنا نبی نہ محبت ہے آپ دی سنت دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ پیار ہے آپ دی سنت دے نال کیوں پیار نہیں، کیوں محبت نہیں؟ کنیاں حدیثاں ہو گئیاں؟ 10 ہو گئی باجی۔ 11ویں حدیث سنو، صحیح بخاری دے اندر، صحیح بخاری کتاب الصوم، سیدنا سلمہ بن عبد الرحمن رحمت اللہ علیہ بیان کر دینے، انہو سأل عائشہ کیف کان صلاة رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقالت ما کان یزید فی رمضان ولا فی غیرہ علی 11 رکعتا، فرمانتے نے ماں عائشہ کو سوال کیتا، ماں جی مینوں دسو اللہ رسول صلی اللہ علیہ وسلم رات نو کتنی نماز پڑھیا کر دے سی؟ ماں جی نے دسیا بیٹا سلمہ نبی صلی اللہ علیہ وسلم رمضان دے اندر رمضان تو علاوہ تہجد دی ہوندی، تراویحاں دی ہوندی، آپ صرف 11 رکعتاں ہی پڑھیا کر دے سی۔ نبی دا فرمان موجود ہے مسلمانوں، نبی نہ محبت ہے آپ دی سنت دے نال کیوں محبت نہیں؟ نبی نہ پیار ہے آپ دی سنت دے نال کیوں پیار نہیں؟ 12ویں حدیث سنو، صحیح بخاری
بخاری کتاب التہجد سیدنا عبداللہ المسنی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میٹھے مدنی کریم نے فرمایا صلو قبل صلاۃ المغرب، اے لوگو مغرب دے فرضاں تو پہلے 2 رکعتاں پڑھیا کرو۔ نبی دا فرمان موجود ہے۔ مسلمانوں سوال کرنا چاہنا ہو، اگر محبت کرتے آئیں تو جتیاں نہ کری جائیں، اگر محبت کرتے آئیں تو جھنڈیاں نہ کری جائیں، نہ کرتے آئیں آپ دی زبان تو نکلے ہوئے موتیاں نو چھڑ دوے۔ صحابہ دے بارے تو اللہ نے فرمایا یقولوا سمعنا واطعنا، انہوں نے حدیث سنی تو فوراً مان لیا، سنت سنی تو فوراً مان لیا۔ کیوں نہیں ماندا؟ کامیابی چاہنا ہے آپ دی سنتا تے عمل کر لے۔ اور 13ویں حدیث سنو صحیح بخاری کتاب الجمعہ دے اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کان النبی صلی اللہ علیہ وسلم یقرأ فی الفجر یوم الجمعہ الف لام میم تنزیل السجدہ وهل اتى على الانسان، نبی صلی اللہ علیہ وسلم جمعہ والے دن فجر دی نماز دے اندر پہلی رکعت دے اندر سورہ سجدہ دی تلاوت کریا کر دے، دوسری رکعت دے اندر سورہ دہر دی تلاوت کریا کر دے۔ ایمان نہ دسیو جڑے ساتھیاں نے آج ایتھے نماز پڑھی سورہ سجدہ دی تلاوت ہوئی یا نہیں؟ سورہ دہر دی تلاوت ہوئی یا نہیں؟ ہر جمعے ہوندی یا نہیں؟ الحمدللہ اہل الحدیث و جماعت ہیں جڑے نبی دی ذات نال بھی محبت کر دی تو آپ دی بات نال بھی محبت کر دی، اور نبی صلی اللہ علیہ وسلم دے نال اگر محبت ہے تو صحیح بخاری تے امت دا اتفاق ہے آپ دی سنتاں دے نال بھی محبت کریا کر، آپ دے طریقے دے نال بھی محبت کریا کر۔ اور 14ویں حدیث سنو صحیح بخاری کتاب العیدین سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کان النبی صلی اللہ علیہ وسلم یخرج یوم الفطر والاضحیٰ الى المصلی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم عید الفطر تے عید الاضحیٰ عید گاہ دے اندر جا کے پڑھیا کر دے۔ مسجد تو ہٹ کے مسجد دے اندر آپ نے کوئی عید نہیں پڑھی پوری زندگی۔ اللہ ساڑے بابیاں نو بھی ہدایت دے بھی مسجد جی پڑھی جاندے نے، نبی صلی اللہ علیہ وسلم نے پوری زندگی کوئی نماز مسجد دے اندر نماز عید نہیں پڑھی، آپ نے ہمیشہ مسجد تو باہر نماز عید ادا کی تھی۔ تو 15ویں حدیث سن لو صحیح بخاری کتاب العیدین سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر یصلون العیدین قبل الخطبۃ، فرمان دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سیدنا ابو بکر صدیق سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ عید والے دن پہلے جا کے نماز پڑھیا کر دے تو بعد دے اندر خطبہ دیا کر دے، پہلے نماز بعد دے اندر خطبہ ہو، لیکن مسلمانہ نے کام الٹا شروع کر دیتا ہو، پہلے جناب خطبہ بعد دے اندر نماز عید۔ مسلمانوں اگر نبی نہ محبت ہے آپ دی سنت دے نال بھی محبت کرو، اور اللہ رب العزت نے فرمایا اَن یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون، اللہ تعالیٰ نے فرمایا کامیاب وہ لوگ نے جنہوں نے نبی دی سنت سنی تو انہوں مان لے آؤ، نبی دا فیصلہ سنیا تو انہوں مان لے آؤ، آپ دی حدیث سنی تو فوراً اس سے عمل کرنا شروع کر دیتا۔ اللہ رب العزت کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق ادا کرے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔